بسم اللہ الرحمن الرحیم۔ وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا، والصلاة والسلام علی من بعثہ اللہ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، وعلى آلہ وصحبہ وأہل بیتہ تطہیرا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ عز وجل فی کتابہ المحکم المجید والفرقان الحمید: من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون۔ وقال رسول الله أفضل صلوات الله والسلام عليه اللهم صل وسلم على سيدنا وحبيبنا وقائدنا ومرشدنا وإمامنا في الدنيا وإمامنا في الجنة، قد افلح من اسلم ورزق کفافا وقنعه اللہ بما آتاه۔ نصیحت کے لیے گورے غریباں پہ نگاہ ڈال، بعبرت کھل جائے گی تجھ پہ تیری دنیا کی حقیقت، اور عبرت کے لیے دیکھ کسی شاہ کی تو تربت، اور اس سے پوچھ کہ تیری شان حکومت کہاں ہے۔ وہ جو تیرے اندر ناز غرور تھا، بول اے کاسہ سر کہ وہ تاج کہاں ہے۔ قابل صد احترام حاضرین و ناظرین، محترم المقام سامعین کرام، اور قابل صد احترام معززات دختران اسلام، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر احسان ہے کہ جس نے اپنے اس جامع مسجد حسن، بہت عظیم نام ہے، سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ جنت دے جواناں دے سردار سن، اور جنہ دے ہاتھ دے اتے مسلمانہ دیاں بہت بڑیاں عظیم دو جماعتاں دی سلو رب نے کرائی، اور اے او شہزادہ سی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں دیاں بشارتاں دیندے سن کہ میرا اے بیٹا ہے جڑا ساری دنیا وچ ایک حسن بھی ہوئے گا تے دنیا نو جوڑے گا۔ دعا کرو اللہ آپا ساریاں نو جنت وچ اکٹھا فرما دے۔ عزیز بھائیو، میرے تو بعد ماشاءاللہ بہت مفصل خطابات ہونے نے، ویسے تسی بہت پیارا خطاب سنیا ساڑے محترم پیارے بھائی عبد الوحید خاکی صاحب دا، اللہ ساریاں دے زور بیان وچ برکت فرمائے۔ میں تواڈے سامنے ایک ہی مسئلہ عرض کرن لگا کہ ایمان جدو بندے دے سینے دے اندر اتر جائے زبان تو ہٹ کے، تے بندے دی زندگی وچ ایک ایسی تبدیلی آندی ہے جڑی تبدیلی انسان نو زمین تو لے کے جنت تک پرواز کراندی۔ اگر ایک مسئلہ اج تانوں سمجھ آ جائے تے مینوں رب ذوالجلال تے او دے رحمت فضل کرم تے یقین ہے کہ جس طرح حدیث پاک چاہتا ہے کہ جنت انہوں ملے گی
جڑا دنیا وچ آ دے کناں نال سن لے گا لوگاں کولوں کہ آ بندہ جنتی، یہ حقیقت جی۔ تے اگر بندہ جہنمی ہوئے نا تے او بھی لوگاں کولوں سن لیندا ہے کہ یار اے مرے گا تے دنیا نو راحت تے سکون ملے گا۔ اللہ تعالیٰ سانو برائیاں تو محفوظ رکھے، کیونکہ گناہ اندھیرے نے بندے نو مردہ کر دیندے، مصیبتاں پریشانیاں جسم دی طاقت ختم کر دیں، تے نیکی اے چہرے تے بھی نور پیدا کر دیے، جسم وچ زور پیدا کر دی اور بندے دا سینہ کھول دیے، بندے نو عبادت وچ لذت تے مزہ آندا ہے اور زندگی ایسی پیاری گزاردا ہے کہ جنت دیاں حوراں بھی او دے ملن دی خواہش کر دی، اور ایک ایک چیز او دے واسطے بخشش دی دعا کر دی، اور اللہ تعالیٰ او دا سینہ بھی کھول کے تے دین دی فہم او دے اندر داخل کر دیں۔ ایک جملہ میرے ویرو یاد رکھو، تہاڈا بڑا پیار محبت ہے، تسی دین نال سمجھن سمجھان نال بہت ہی پیار رکھ دیو، اور خاص کر ساڈے بیٹے اسلم بھائی، اللہ تعالیٰ اس بچے دی محنت قبول فرمائے، یہ بھی بہت زیادہ محنت کردے نے، خاص کر جس بھائی نے ماشاءاللہ دعوت طعام ضیافت کھانے دا بندوبست کیتا ہے، بھائی محمد عاصم صاحب، انہاں دیاں بھی بڑیاں قربانیاں محبتاں وفاواں اللہ اس بھائی دے بھی ہر معاملے وچ اپنی رحمت تے برکت فرمائے۔ بہت مل کے خوشی ہوئی۔ تو عزیزو ایک جملہ یہ یاد رکھنا ہے کہ جڑی علم دی بات ہے نا، اے دے نال ملائکہ اور وصف ملکوتی جڑے اندر بندے چ فرشتیاں دی صفت ہوئے گی، او علم نال بھی پیار کرے گا تے علم والیاں نال بھی پیار کرے گا۔ جڑے بندے چ فرشتیاں دا وصف ہوئے گا، مومن دا علامت تے نشانی ہوئے گی، او دی وڈی پہچان ہے کہ او علم نام ہے اس رب دے قرآن دا، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم چلدے پھردے قرآن سن، اے قرآن مجید اوپر تو انہاں دے سینے تے نازل ہوئے۔ ویسے تسی سنتے رہندے ہو کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا چہرہ انج ہی لگدا سی جویں قرآن مجید ریحل وچ کھلیا ہوئے، تے آپ صلی اللہ علیہ وسلم اللہ نے ایک بہت مقام دیتا سی، او سی معلم کونین کے سونے جگ تے اندھیرا ہے تے رات پئیے تے تسی جا کے علم دا نور پھیلاؤ، تے جڑا علم والیاں نال پیار کرے، قرآن حدیث نال علم سکھے سکھاوے، او دے وچ فرشتیاں والی خوبی، تے جڑا علم تو تے علم والیاں تو نفرت کرے، او دے وچ وصف طاغوتی ہے کہ او بندہ شیطان دا مزاج رکھ دے۔ بات بڑی میں سوچ کے کرتا پیا اور اس قرآن مجید دے وچوں کرتا پیا۔ میں اشارہ کر جاں سورۃ البقرہ تسی پڑھی، جدو بابا جی آدم علیہ السلام نو اللہ تعالیٰ نے اپنے ہتھاں مبارکہ نال مٹی تو بنا کے بلند کر کے سارے ملائکہ تے نورانیاں نو اکٹھیاں کر کے کیا کہ میں اس نو ساریاں نالوں اچا کرنا چاہنا، تے تسی سارے نورانی اے دے اگے سجدہ کرو، تے سجدہ اودوں کروایا سی پہلے علم دا مناظرہ کروایا سی، فعلم آدم الاسماء کلہا، آدم علیہ السلام نو نام سکھا کے علم دے کے تے فرشتیاں نو کیا بھی فَأَنبِئُونِی بِأَسْمَاءِ ہَؤُلَاءِ، اینا چیزاں دے نا دسو، انہاں بیچاریاں نو علم نہیں سی، انہاں کیا سبحانک لا علم لنا، مولا سانو تے علم دا پتہ ہی نہیں انہاں چیزاں دے نا کی نہیں، ہانڈی روٹی یا ڈوئی چمچا نہ اسی کدی کھادا نہ سانو پتہ، تے بابا جی نو علم آپے سکھا کے اچیاں کر دیتا تے انہاں نو بے خبر کر کے تے نیویاں کر دیتا۔ ہن فرشتیاں نو جدو پتہ لگیا کہ بابا جی کو علم زیادہ ہے تے ساریاں نے سجدہ کر دیتا، گل سمجھے جو ساریاں نے سجدہ کر دیتا، لیکن ایک فرشتیاں بچ سی فسجد الملائکۃ کلہم، سب فرشتیاں نے سجدہ کر دیتا،
ابلیس، مگر جدا نا ابلیس ہے جنوں شیطان آندے ہو، شیطان دا اسی لوگ سچی گل ہے اننے کو دور آن دین تو کہ کسی نے پوچھ لو نا بھی شیطان دا لفظی معنی کی ہے تو یہ بھی نہیں آندا۔ ویسے میں سندا نہیں ہاں شیطان دا لفظی معنی کی ہے، بلا کیسے بھائی نو آندا ہے؟ اے ساڈا بھی دشمن، ساڈے ابا جی دا بھی دشمن، ماں جی دا بھی دشمن، جمن تو لے کے مرن تک پیچھا نہیں چھڑدا۔ اے ادوں جان چھڑدا ہے جدوں بندہ مر کے جہنم چلا جاندا۔ ایڈا خطرناک لعنتی دشمن ہے تے سانو اجے دے نام دا معنی نہیں آندا۔ کی ہے بلا کنوں یاد نے؟ دو اے دے معنی نے لغوی۔ میں پہلے دسیا نا کہ علم نال پیار کرنا اے ملائکہ دی علامت ہے، فرشتیاں دی تے اللہ والیاں دی، اصحاب دی، جنتیاں دی، اونا لوگاں دی جنہ پوری دنیا نو فتح کر کے نور پھیلایا۔ تے علم تو نفرت کرنا اے نشانی خسریاں دی ہے تے شیطان دی۔ ہن پتہ نہیں آپا کیڑے پاسے جانا ہے، یہ تہاڈی مرضی۔ ہاں تو کیڑا بھائی دسے گا؟ قاری ابو طلحہ صاحب ماشاءاللہ یہ تو ویسے ہی ماشاءاللہ عالم نے تے حافظ قرآن نے، ہاں بھی ماشاءاللہ انہوں نے دس دیتا ہے بھی شیطان دا روٹ ورڈ مادہ اشتقاق شین تا نون شطن ہے۔ یہ دا معنی کی ہے بعد عن کل خیر، جڑا ہر خیر تو دور ہوئے تے کسے نو خیر دے نیڑے جاون نہ دے۔ جویں نے قسم چکی فبعزتک لأغوینہم اجمعین، مولا میں نے تیری عزت تے عظمت دی قسم، جڑا میرا بیٹا ہوئے گا مردہ مر جائے گا تیرے گھر وچ جا کے کدی سجدہ نہیں کرے گا۔ تے ہون بھی کئی بندے نماز نہیں پڑھ دے باقی سارے کام کر لیں دے، آندے نے بھائی جد نماز پڑھ لی شیطان نالوں رشتہ ہی ٹوٹ جائے گا۔ تے اے رس گیا تے ساڈے جمن دا فائدہ ہی کوئی۔ حالانکہ رب آندا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ، رون والی بات ہے کہ بندیا تینوں جنہ انسانوں میں آدھی عبادت غلامی واسطے پیدا کیتا ہے، جنتاں لینیاں نہیں تے پھر میرے آنکھیں لگ بندہ بن۔ یا بنا آدم تفرغ لعبادتی عملو قلب کا غنا واسد فقرک، آدم دے بیٹے ہوش کر، یہ دنیا جاگنے کی جگہ ہے، جی لگانے کی جگہ نہیں ہے، یہ امتحان ہے، غفلت کی جگہ نہیں ہے۔ جاگ، اگر آج نہ جاگا تو پھر ساری زندگی قبر میں سونا پڑے گا، اور بس اوقات نیچے بھی آگ اوپر بھی آگ، ذلت کی نیند ہوگی، اور اگر جاگ گیا تو پھر قبر جنت کا باغ ہو۔ تو یا ابن آدم، اے آدم دے بیٹے، تفرغ لعبادتی، میری عبادت واسطے فارغ ہو، میں تینوں دل دا غنی تے بادشاہ کر دیاں گا، اور تیرا سینہ نور نال بھر دیاں گا، تے تیرے کم سارے سنوار دیاں گا۔ تے جے اگر تو میری عبادت واسطے فارغ نہ ہوئیں تے پھر ہاتھ دو تے کم سو، تو سڑکاں تے بنیاں تے رول کے مر جائیں گا، تیرے کم کدی پورے نہیں ہوں گے۔ تے ایتھے میں فقیری لکھ دیاں گا، قارون جنی دولت ہوئے گی تیرے کو، ارباں خرباں دا مالک ہوئیں گا، لیکن تیرے گھر میرا دین پہنچے گا، قرآن پہنچے گا، تے تو اگو جواب کی دیں گا مولوی صاحب ٹائم نہیں ہے گا کہ میں جنازے دی دعا یاد کر لوں، مولوی صاحب ٹائم نہیں ہے گا کہ میں نماز پڑھ لوں، مولوی صاحب میرے کو ٹائم نہیں ہے گا کہ میں نماز دا ترجمہ یاد کر لوں، مولوی صاحب میرے کو ٹائم نہیں ہے گا کہ میں کلمے دے 4 فرض یاد کر لوں۔ سچی گل ہے، ہن PhD بھی کیتا، MA بھی کیتا، MA انگلش کیتا، فزکس کیتا، کیمسٹری بیالوجی کیتا، سائنس کیتا، ٹیکنالوجی کیتا، عرب عجم دے سارے علوم سکھے، BSc کیتا، ڈاکٹریٹ کیتا، سب کچھ کیتا، پر اس جھلے نے ساری زندگی نہیں سکھیا تے رب دا قرآن نہیں سکھیا، کلمے دا معنی مفہوم نہیں سکھیا، اے دے نال دا بھی بدبخت کوئی نہیں۔ تو ایسے پیٹ دی خاطر 7 سمندر پار کر کے بچیاں بھیج دیتیاں، عزت لٹا دیتی، جان لٹا دیتی، پر ساری زندگی معلم کونین دے نیڑے نہیں ہویا ہیں۔ اگر قرآن سکھ لیں دیوں کل تیرا مل پیندا، تو قدم زمین تے رکھ دیوں بلال حبشی طرح آواز جنت تک جاندی۔ کہ جدے ہاتھ قرآن حدیث ہوئے او دی قسمت دی کی ریس ہوئے، جدے کول مسلم بخاری ہے او دے کول تے دولت ساری۔ تو بچہ دس رہا سی بھی شیطان دے 2 معنی نے، ایک آپ بھی خیر تو دور رہنا تے دوجیاں نو خیر تو دور رکھنا۔
ایک شیطان شات وچوں اگ دا انگارا، اے ظالم جڑی مجلس وچ جتھے چلا جاوے اگ دے انگارے طرح اگ لا دیندا، جڑا دے قریب گیا وہ بھی سڑ گیا۔ تے اللہ تعالیٰ سانو شیطان تو بچائی رکھے۔ آج ایک علمی نقطہ یاد کر لو، اس شیطان ملعون نے بندے نو جنت تو روکن واسطے، دین تو روکن واسطے، حیا تو روکن واسطے، عزت تو روکن واسطے، رب دے قرب تو روکن واسطے، کملی والے دے سچے پیار تے محبت تے سنت دے موٹر وے تو روکن واسطے 4 دیواراں بنائیاں نے، جنن تک وہ 4 دیواراں نہ گرن، بندہ دین نہ پڑھ سکتا ہے، نہ سکھ سکتا ہے، تے نہ ہی یاد رکھ سکتا ہے۔ دس دیں جی یاد کر لو گے۔ پہلی میں گل دسیے بھی آدم دے بیٹے جو میں کراں ہونا وہی ہے، تے اگر تو مینوں چھڈ کے ساری زندگی رزق اکٹھا کریں گا نا، رزق تلاش کرتے کرتے رازق کو بھول جائے گا، پھر یہی ہوگا کہ تیرے پاس دولت بڑی ہوگی لیکن تیری بھوک ادوں اترے گی جدوں قبر دی 2.5 من مٹی تیرے منہ وچ پے گی، 9 فٹ گہرا گڑا کڈ کے تینوں اندر نپیا جائے گا نا، ادو تیری بس ہوئے گی، نہیں تو نہ تیرا کم پورا ہوئے گا، نہ تیرا حلق تے لالچ پورا ہوئے گا۔ تو اج سچی گل ایویں ہے کہ 95% لوگاں کول ٹائم نہیں ہے گا نماز پڑھن دا۔ تسی تو ماشاءاللہ نمازی بیٹھے ہو، میں باہر دی گل کرنا، کراچی لاہور چلے جاؤ، صبح ایویں ہوندا ہے جویں سارے قبرستان وچ پے نے، سڑکاں ویران، شہر ویران۔ میں لاہور دیکھیا، کراچی دیکھیا، صبح اذان تو بعد کرے بندہ نظر ہی نہیں آتا، ساری خلقت ستی، چڑیاں اٹھ گئیاں، جانور اٹھ گئے، چھوٹے چھوٹیاں چیزاں، مرغا بیچارہ 3 بجے تو لے کے اذاناں دے رہے ہیں، یوں کہ تو للصلاۃ، بندے نو نماز واسطے اٹھا رہا ہے۔ اویکھ تیرا جدو دل کرے مینوں کوہ کے کھا لینا ہے، پر تیرے نالوں تے میں ہی چنگا جڑا بغیر گھڑی تے الارم تو اٹھ کے تینوں جماعت واسطے اٹھا رہے ہیں۔ اسی تے مرغے جننے بھی نہیں ہیں۔ تے میرا یہ پہلا گل یاد رہی بھی علم تو نفرت کرنا کدا کام ہے؟ دلیل کی ہے سورہ بقرہ چ لکھیا ہے کہ اللہ تعالیٰ نے کہا بھی میں آدم علیہ السلام نو علم دیتا ہے انہوں سجدہ کر، انہیں ہاں مولا میں انہوں سجدہ، میں علم والے دے اگے جھکنا، اے مٹی تو ہے پاویں علم وچ ود گیا ہے پر میں انہوں سجدہ۔ تے اج بھی جڑے بندیاں تے شیطان غالب ہے نا، یقین جانو نہ ساری زندگی قرآن پڑھ دے جے، نہ پڑھان دے جے، نہ گھراں وچ پڑھن دیندے دے، نہ آپ پڑھ دے نے، گھراں چ ساری رات فلماں تے ڈرامے تے ناچ تے گانا رات لنگ جاندی ہے۔ جڑے گھراں وچ شیطان دا تسلط ہے تے شیطان پورے عروج تے غالب ہے، اس گھر وچ سب کچھ ہوئے گا لیکن رب دے قرآن دی تعلیم نہیں ہوئے گا۔ کیوں بھی ایویں ہے کہ نہیں؟ اور تسی عام دیہاتاں شہراں چلے جاؤ، اس ویلے بھی فلماں چل دیاں ہن۔ میں عام ڈیریاں تے دیہاتاں چلدیاں پھریں ویکھیا لاہور گندے نالے تے رات 2 بجے تک گند تے ڈرامے تے مذاق، سارے کنجراں دے گئی منہ اڈ کے بیٹھے نے، کسے نو ہوش نہیں کہ میں سورہ بقرہ دیاں 2 آیتاں پڑھ لواں، سون لگیا ساری رات دا سونا عبادت بن جائے گا، ایک ایک لفظ تے جو منگاں گا ملدا جائے گا۔ میں وضو تو بعد کلمہ شہادت یاد کر لواں، وضو کراں گا ناخناں دے گناہ، پلکاں دے گناہ، ایک ایک چیز دے گناہ میرا رب تو دے سی، تے جدو منہ سر اٹھا کے کلمہ شہادت پڑھاں گا میرا سونا رب جنت دے 8 دروازے کھول دے سی۔ میں ایک کلمہ یاد کر لواں جدو کہاں گا درد دل نال رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیہ، اے زمین تے کہے گا مولا میں تیرے تے راضی ہو گیا، تیرے اسلام تے راضی، تیرے محبوب تے راضی، تے عرش والا رب کہے گا وجبت لک الجنہ، تو زمین تے راضی ہویا ہے میں عرش بری تے جنت نو تیرے اوپر واجب کر دیتا۔ تو ہر فرضی نماز تو بعد آیت الکرسی ایک آیت پڑھیں گا، ادھروں موت آئے گی وہ تو جنت کے دروازے کھلے ہوں۔ ہاں میاں تو صبح دیاں 2 رکعتاں پڑھیں گا، اعلان ہوئے گا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا، ایک پاسے سونا چاندی، ایک پاسے زمین جائیداد، اونٹ گھوڑے خیل انعام چپائے، پوری کائنات دا زرق برق
ایک پاسے صبح دیاں 2 رکعتاں میرے صادق مصدوق نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا جنہوں پوری دنیا دے کفر بھی کیا سی ما جربنا کا اللہ صادقم و امینا سونیا مذہب دا اختلاف اپنی جگہ حسد تے بغض تے برادری دے ساڑ اپنی جگہ شریکے دی زہر اپنی جگہ پر اسی گواہی دینے ہاں کہ 40 سال تیرے نال راہ پہ کی بھی ویکھیا ہے واہ پہ کی ویکھیا ہے چشمے فلک تے زمین نے تیرے جہاں سچا سچا نہیں دیکھیا فرمایا صبح دیاں 2 رکعتاں پوری کائنات دی دولت تو بہتر تے سانو سچی گل ہے 2 رکعتاں پڑھن دی بھی توفیق نہیں ہے تے جے اشراق دے 2 نفل پڑھ لو تے حج عمرے دا ثواب ہے تے جڑے گھر وچ عبادت ہوے او گھر ایویں چمکدا ہے جویں ساڈے واسطے آسمان دے ستارے چمکدے تے اج ویکھ لو انہاں ساریاں نعمتاں تو اسی محروم کیوں محروم آ کہ اندر ایمان نہیں اتریا تے میں دسن لگیا سا بھی شیطان نے کنیاں دیواراں بنائیاں نے 4 اے نہیں بھولنیاں پہلی گل یاد ہوگی بھئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واز ہوندا سی کہ آپ ایک ایک گل 3 واری دہران دے بدو لوگ عرب دے اونٹ چران والے زندگی وچ ایک واری گفتگو سنیے پھر جا کے کئی سینکڑے لوگاں نو کلمہ پڑھائے سانو ماشاءاللہ 50 سال ہو گئے نے مولوی صاحب سندیاں مولوی صاحب نے بھی پتہ ہے بھی میں شیر تے شیر سٹنا ہے تے نصیبو لال دی آواز کڈنی تے کان تے ہتھ رکھ کے چنگا گانا ہے تے پنکھے بجلی طرح گھمی جانا ہے تے گھمائی جانا ہے اے پاویں سارے بے نماز تے نشے وچ مر جان ہن اسی مسجداں وچ بھی سواد تے پی گئے ہاں ثواب چھڈ گئے سکھنا سکھانا چھڈ گئے درد چھڈ گئے اذان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور پس جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے اوروں کو جگانا تو یاد رہا خود ہوش میں آنا بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے منہ تو دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں ایسا جی لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے تو میرے عزیز بھائیو توجہ کرنا میں دس رہا سی کتنیاں دیواراں نے 4 پہلی دیوار ہے ضد جڑا بندہ اللہ تعالیٰ نال ضد نہیں چھڑدا کملی والے دے نال ضد نہیں چھڑدا کدے انہوں ہدایت تے ایمان دا نور نصیب نہیں ہوندا پاویں نام ابو طالب ہوئے تے رہندا مدینے شریف وچ ہوئے تے 5 نمازاں ریاض الجنت وچ پڑھدا ہوئے تے کملی والے دے 10 سال خطبے ممبر دا پاوا پھڑ کے سندا ہوئے میں بڑا وڈا دعویٰ کیتا ہے میرے سامنے قرآن مجید پہ ہوش نال بولدا پیا جوش نال نہیں مدینے دا ادنا جا طالب علم اور اتھے 10 سال گزار کے رب تعالیٰ نے تواڈے کول کلیا ہے تے اوہی امانت تواڈے کول لے کے آیا جڑی مکے مدینے تو چلی بھئی 70 منافق سن نا انہاں کملی والے نال ضد نہیں چھڈی تے رب نے ایمان نہیں دیتا آکھیا سونے 70 واری بھی دعا کر آدھی کمیز لا کے انہاں نوں پوا آدھے منہ دا لعاب انہاں دے منہ وچ پا قبر چ کڈ کے دعاواں کر لن یغفر اللہ لہم کدی میرا تیرا رب انہاں نوں معاف نہیں کرے گا انہاں دی غلطی کی سی توجہ کریا جی انہاں دی غلطی یہ سی کہ او نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین نوں دبانا چاہندے سن جدو دین دا نقصان ہوندا سی خوش ہوندے سن تے جدو دین نو عروج ملدا سی انہاں دی ماں مر جاندی سی اتوں ہور سن وچوں منہ ماشاءاللہ شہد تے پتاسے طرح مٹھا سی تے دل پیڑیے رنگا سی جویں اج ساڈا صاحب ہے یقولون ما لا یفعلون جڑیاں گلاں سٹیج تے کردے نے او تھلے لے کے نہیں کردے تے یفعلون ما لا یؤمرون تے کام او کردے نے جنہاں تو روکیا جائے ویکھو نا میں اپنی گل کرنا میں بڑا گناہگار ہاں میں اتھے تانوں نماز دا کہاں تے آپ نماز ہی چھڈ دیاں ساری رات 5 تقریراں کراں تے صبح میری نماز بھی رہ جائے تے آدھے محلے وچ ساری زندگی کسی نوں ترجمہ قرآن بھی نہ پڑھاواں تے میرے خطیب تے عالم ہون دا کی فائدہ ہے قیامت ان میں پوچھ ہونی کہ کتنی خلقت نوں میرے قرآن دا ترجمہ یاد کرایا سی
کتنے میرے دین واسطے تو صبح اٹھ کے رو رو کے رب دے بندیاں نو میرے نال ملایا سی، تے میں کہاں گا مولا میں تے تیاڑیاں لاندا پھریا سا۔ بھائی ہر ایک تے اینا جاگنا فرض نہیں۔ کملی والے عشاء تو بعد جلدی سو جاندے، صبح تہجد دے ٹائم اٹھ بیندے، پوری زندگی کدی تہجد دی نماز چھڈی نہیں، نہ زندگی چ اشراق دی نماز چھڈی، ریکارڈ۔ اج میرے رنگے گناہگار نہ تہجد رہی نہ اشراق دی نماز رہی۔ او بھائی تیریاں واضاں دا کی فائدہ؟ اے جی واز جنی زیادہ ہوئے گی انہیں بے نماز زیادہ ہوں۔ اس میں تو اج تو بعد زد منافقاں نو یہ بیماری سی کہ او ایک تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے سچے تے مخلص نہیں سن، مذاق کردے سن، جھٹلاندے سن، اتوں ہور سن وچوں ہور سن، تے جدو دین دا نقصان ہوندا تے خوش ہوندے، دین نو غلبہ ملدا تے ناراض ہوندے۔ اج تسی آپاں بھی چیک کریے، میں اپنے آپ نو سب تو پہلے 30 نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ روندے سن، جنہاں چ فاروق اعظم تے صدیق اکبر تے سیدنا حنظلہ بڑیاں بڑیاں ہستیاں، وہ کہندے سن کہ اسی تے منافق نہیں ہیں، تے تیری میری کی اوقات ہے؟ بھائی منافق بندہ او ہوندا جے جدے تے صبح تے عشاء دی نماز پڑھنی مشکل ہو۔ حوالے میرے کول پوچھ لیا جی، جنہیں کہو گے جیڑے بندے نو صبح جماعت نال ملنا، پاویں وہ علامہ ہے تے خطیب پاکستان، او دی نماز چیک کرو، اگر صبح جماعت نال نہیں ملدا تے عشاء جماعت نال نہیں پڑھدا، اس بندے نو نفاق دی بیماری۔ تے تسی تے ماشاءاللہ رل جاندے جے نا جماعت نال، صبح جماعت نال سارے رل جاندے، کیڑا کیڑا پائی رلدا ہے بھلا ہاتھ کھڑا کر چلو دے واسطے دعا کریے۔ اللہ اکبر، بہت تھوڑے نے، بہت تھوڑے نے۔ اور نہ میرے ویرو اج دے جلسے دا مقصد ہے جے کہ جدی صبح دی نماز رہ گئی وہ ایویں سمجھے جویں میری ساری کائنات ختم ہو، تے جنہیں صبح تے عشاء دی نماز جماعت نہ پڑھ لی، ساری رات دا سونا بھی قیام تے عبادت بن گیا۔ اور حدیث پاک جانا جے من صلی صلاۃ الغداتی وہو فی ذمۃ اللہ حتی یمسی، جڑا صبح دی نماز با جماعت ادا کر لوے، میرا رب سارا دن او دی ضمانت تے حفاظت دا ذمہ آپ اٹھا لیندا۔ مر گیا تے پھر بھی رب دی حفاظت وچ، جیندا رہیا تے میرے مولا دی حفاظت وچ۔ جے صبح آیا تے رب نے ناشتہ جنت وچ آپ تیار کیتا۔ ایک حدیث چاہتا جڑے صبح نماز واسطے آندے نے، رب قیامت نو 14ویں دے چند دی طرح نور عطا کر دے گا۔ ایک حدیث چاہتا ہے جڑا صبح نماز والے آوے وضو کر کے ایویں لگتا ہے جویں بیت اللہ شریف دا احرام بن کے حج کرن چلے۔ 16 فوائد نے، وقت نہیں کہ میں اس مسئلے تے طوالت نال بولاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہاں تک فرمایا بھی نماز عین ایمان ہے، اکھاں دی ٹھنڈک ہے، جنت دی چابی ہے، مومن دی معراج ہے، میرا معراج دا تحفہ ہے، ساری شریعت زمین تے ملی، اے نماز دا تحفہ مینوں سدرۃ المنتہا تے بلا کے دتا گیا، پوری کائنات تو بلند کر کے دتا گیا۔ مینوں جدوں دکھاں نے گھیریا میں ادو 2 رکعتاں پڑھیاں، رب نے اندھیریاں راتاں بھی میرے واسطے روشن کر دیتی ہیں۔ اج ساڈے واسطے نماز مشکل ہو گئی، تے میں کی دسیا ہے جنہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت نال بغض ہو جاوے، بری لگے، وہ بندہ کون ہوندا ہے؟ عقیدے دا منافق ہوندا ہے۔ تے میں تانوں نہیں کہہ رہا، کدی کلیاں بہ کے سوچیا جے بھی داڑھی نال پیار ہے کہ نفرت ہے؟ محبوب دی سنت ہے نا، ماشاءاللہ سردار بیٹھے ہو، ڈوگر پریں پنچایت دے بندے بیٹھے ہو، رکھیا جے نا، بھاری بڑی گردن ٹوٹ جاندی ہے، گھروں دیس نکالا ملدا ہے، گھر وڑن دی اجازت نہیں رہندی جے داڑھی رکھ لئیے تا۔ پر گل سیدھی کر دیا جے، جھوٹ بولن والے بندے دا بھی ایمان ختم ہوندا ہے کہ اے محبوب دی سنت ہے۔ اے جدو چہرے تے آئی تے اللہ نے کیا، اللہ تعالیٰ نے سونیا ہن سارے حسین ایک پاسے، تیرا بلوری سینہ تے چہرہ ایک پاسے۔
میں چاند سے تشبیہ دوں تو اس میں داغ ہے، میں سورج سے تشبیہ دوں تو اس میں آگ ہے۔ واہ ایک میرے مدنی پیر سید الابرار نبی الاخیار، شجاع نبی، بہادر نبی، پیغمبر امن نبی، ہر خوبی دی اخیر نبی، دکھیاں دا دلگیر نبی، سراج منیر نبی، رب دا سب تو پیارا تے پورے نبیاں دا سردار نبی، سید الثقلین نبی، امام حرمین نبی، پوری کائنات تو اعلیٰ اکمل تے اجمل تے عرفہ، جدا ایک ایک بول میرے مولا نے بے مثال بنا چھڑیا۔ فرمایا پاپوش میں جلا کر کرن آفتاب کی، اللہ کی قسم میرے معلم کونین نے جو بھی بات کی قیامت تک لاجواب کی۔ تو میرے محبوب نو ساریاں خوبیاں سجدیاں سن تے داڑھی نال سجدیاں سن۔ تے کوئی میرا اے جا ویر تے نہیں بیٹھا جنہوں داڑھی نال دشمنی ہوئے۔ کئی بندے نے سچی گالے چھرا پھاڑ کے نا تے ایک واری سدھا پھیر دینے، ایک واری پٹھا پھیر دینے، تے پھر کچیچی لے کے کہن دینے آج تو بعد میرے ویڑے وریں گے، تے نال بی بی والے منہ کر کے آندے نے آ ویکھ کھاں خیر صلاح ممی تیرے طرح ہی بنا لے۔ اے اللہ دے ولیو جے سنت نال پیار نہ ہویا تے ایمان دی لذت کتھوں؟ ہائے سجدہ محبت ہو تو عبادت مزہ دیتی ہے، وگرنہ خالی سجدوں میں تو دنیا بسا رہتی ہے۔ بنتے ہو وفادار تو وفا کر کے دکھاؤ، کہنے کی وفا اور ہوتی ہے، کرنے کی وفا اور ہوتی ہے۔ تو بہرحال بات لمبی نہ ہو جائے، میں چار دیواراں پہ دستا سا۔ پہلی کی ہے زد، تے زد چھڑ دیو، غصہ نہ کرے جے ویر جے پاہی جے۔ اج میں سدھی گل نہ کراں تے قیامت نو میرے منہ وچ بھی اگ دی لگام ہوئے گی۔ اج تانوں حق نہ دساں تسی یقین جانو مینوں ایتھوں گریبان تو پکڑ کے گھسیٹنا ہے روز محشر کہ مولوی صاحب تسی 14 حجاں کیتیاں، تسی 20 سال مکے مدینے چ رہ، تانوں رب نے انیاں عزتاں بہاراں دتیاں، تانوں دنیا چکدی سی تلیاں تے، اس وجہ تو کہ تسی مکے مدینے نال پیار تے نسبت رکھ دے سی، ساری زندگی حق چھپا کے تے گونگے شیطان بن کے سانوں مٹھیاں مٹھیاں سنا کے ہی آ گئے ہو، سانوں سیدھی گل کیوں نہیں دسی؟ تے آج میں تینوں سیدھی بات پہ دسنا۔ فاروق اعظم فرماندے سن میرا خیر خواہ تے میرا ویر ہوئے جڑا میری غلطی دسے، تے میرا دشمن تے منافق تے مطلب پرست ہوئے جڑا میریاں غلطیاں تے پردے پا کے جھوٹی میری تعریف کرے، اے میرا دشمن ہے، پاویں ماں دے رنگ وچ ہوئے پاویں باپ دے رنگ وچ ہو۔ جڑے باپ نے سونے چاندی دی ڈیفینس وچ ارب عجم وچ کوٹھیاں بنا کے بچیاں نو دتیاں، ساری زندگی انہوں نے نمازی نہیں بنایا، قرآن دا ترجمہ نہیں دسیا، اس باپ دا گریبان ہوئے گا، اولاد دے ہاتھ ہون گے، انہوں گھسیٹ گھسیٹ کے جہنم دے وچ سٹھن گے، کہن گے مولا اے ساڈا باپ غدار تے دشمن ہے جنہیں سانو جنت تو روک کے رکھیا، جہنم دی راہ پایا۔ اگلے دن ایک جنازہ ہویا، ایک والد نے آدھی گھر دی پوری پونجی جائیداد ویچ کے بچہ ڈاکٹر بنایا، قدرت رب دی او ناندا پیا سی، تو چھال ماری تھلے پتھر سی، اے ٹھینگ موڑ چوک علی مسجد جنازہ ہوئے، انہوں ایتھے پتھر وجیا بیچارہ اتھی مر گیا، اکو بیٹا سی، تے باپ روے پاگلاں طرح کہ پوری جائیداد بھی لائی، تے بچے بیچارے نے بھی پتہ نہیں کوئی دین سکھیا سی کہ نہیں، ڈاکٹری سکھدا ہی مر گیا۔ ایک جنازے تے ویکھیا بھی بچے دیاں اینیاں سنداں، امریکہ برطانیہ دیاں ساریاں یونیورسٹیاں پڑھ کے آ، باپ مر گیا، منہ تے پہنچیا، جدو جنازہ پڑھن لگے نا تے وہ روئی جاوے، بندیاں پوچھا بھی چلو یار ساریاں دے باپ ماں باپ کدوں نہیں دینے مر گئے نے، تو کیویں پاگل ہو جائیں گا رو رو کے؟ کہندا میں اس گل تو روندا پیاں بھی آ میریاں سنداں دیکھو تے میری ساری زندگی دی محنت دیکھو، اج مینوں ایک لفظ نہیں آندا کہ میں نماز جنازہ تے دعا کیڑی پڑھاں۔ میں نہ سنداں نو اگ لانی، جس باپ نے میرے تے ساری زندگی قربان کر دی تھی، میں نے ایک لفظ بولنا نہیں۔ اللہ روں دل کو کہ پیٹوں جگر کو میں، مقدور ہو تو ساتھ رکھوں نوحہ گھر کو میں، جل اٹھے ہیں سینے کے پھپولے سینے کے داغ سے، ہائے اس چمن گلستان محمد صلی اللہ علیہ وسلم کو آگ لگ گئی گھر کے چراغ سے، مجھے راہزنوں سے گلا نہیں تیری راہبری کا سوال ہے، ادھر ادھر کی نہ کر بتا تو صحیح کہ قافلہ کیوں لٹا۔ اسی خود ہی بے نماز بن گئے، دین دے باغی بن گئے، سبب کیا؟
ضد کہ اساں نبی کریم صلی اللہ علیہ وسلم نال بھی ضد لائیے تے ایندے نال بھی ضد لائیے اینوں بھی چیلنج دیتی کھلیاں کہ تو آندی رہ تے جیندے رہ تے تینوں کٹ کٹ کے پیراں وچ سٹ دے رہاں لیکن کدی نہیں سوچیا کہ ایندا غلاف تھلے نہیں سٹدا کعبۃ اللہ دا غلاف تھلے نہیں سٹدا ایدے ورکے پھاڑ کے تھلے نہیں سٹدا ماں تے استاد دی ٹوپی تھلے نہیں سٹدا زم دا پانی تھلے نہیں سٹدا اور انہاں ساریاں چیزاں نو شان ملی تے میرے کملی والے دی زبان نال ملی قرآن بنیا میرے سونے نے دسیا کہ قرآن ہے میں رحمان دا کلمہ تاں پڑھیا کہ میرے محبوب نے تعارف کرایا کہ لا الہ الا اللہ والا رحمان ہے مینوں زم دا تاں پتہ لگیا کہ سونے نے دسیا کہ زم ہے مینوں کعبۃ اللہ دی ایک نماز دی لکھ نماز بن دی تاں نظر آئی کہ میرے محبوب نے اتھے خون پیش کیتا طائف وچ خون پیش کیتا اج ساریاں دی قدر کرنا ہے پر میرے محبوب دی سنت دی کیوں نہیں کرنا مجھے رکھیا جے نا تے مینوں جواب تو دے دیو یہ دے نال کی ضد ہے کیوں بھائی لیکن انہیں جت بھی جانا جی ایک وقت آنا ہے اللہ بچائے جو تو فالج پہ جاندہ ہے بڑھاپا ڈیگ دیندہ نا تے میں ویکھیا ہے پھر اے باچاں وچ اکھاں کھڈاں بن گیاں دند ڈگ پہ ویکھن نو جی نہیں کردا اے جوانی دے سارے حسن ختم ہو جانے اس میں تو بڑھیاں بابیاں دے جیباں پھرولو وچ کنگے شیشے نہیں لبدے جواناں نو ویکھ لو کھوتا کٹنگ کھوتی کٹنگ پتہ نہیں کی ویکھیے تو روئی جائیدہ بھی پان چبی جاندے نے تاش دبی جاندے نے تے کڑیاں طرح لٹاں ودا کے تے چوکاں سڑکاں تے رلی جاندے نے اے وہ جوان نے جنہاں انڈیا فتح کرنا تے پوچھ لو تے دو رکھتا بھی نہیں آندی رونا آندا ہے انہاں دی زندگی دا مقصد کی میرے ویرو میں ایک درد سنا سا زد چھڑو گے چلو ہاتھ کھڑا کرو ہاں کنے ارادہ کیتا بھی آئی تو بعد سنت نہ لڑدا نہیں اب ہلو کئی ہاتھ بھی نہیں پہ چکتے پروانا چک دے میری اکھ تیرے تے یہ بیلی میرا بیٹھا ہے چک دے بھائی فیصل نہیں دسدا آ گیا کہ نہیں چلو ماشاءاللہ یار ویکھ لو ہر سال تسی محبت پیار نہ سد دے ہوتی اے دے نال بھی پیار کر لو جنت وچ کملی والا سینے لائے گا حدیث جے علماء بیٹھے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ کیوں جی عبد المنان صاحب اللہ میرے بزرگ دی میرے فاضل جوان دی زندگی چ برکت فرمائے اے میری گل دی تصدیق کرے گا جنہیں سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا جنہیں میرے نال پیار کیتا 70 حوراں دا شہزادہ بن کے جیوے گا میرے نال ہوئے گا تے پھر اے دے نال پیار کر لو جی 4 دن نہ بھی روٹی ملے اللہ دی قسم میں ایک بندے نو آکھیا داڑھی رکھ کل پرسوں دی گل ہے تے اج انہیں مینوں فون کیتا آندا جی میں اندے نال شوگر لایا سی بھی تو گھروں تے نہیں ڈرنا تے آندا نہیں جی میں پوچھ کے تانوں دسنا انہیں رات مشورہ کیتا یقین جان تے اج مینوں انہیں آپ خوشی نال فون کیتا کہندا جی میں گھر مشورہ کیتا ہے تے میری بیوی نو اللہ جنت دے دعا کریا جی وہ خوش ہو کے آندی تو سنت محبوب دی رکھ میں خوشی وچ ایک دیگ صدقہ کر کے خوشی مناواں گی اور کئی بیبیاں انیاں نیک نے تے تسی ایویں کھڑے ڈرے کیوں بیٹھے جی اللہ جانے کی مسئلہ ہے بہرحال پہلی کی سی مسئلہ ضد اج تو بعد کملی والے نال ضد دوسری جہالت حدیث دا نچوڑ ہو جائے جڑا بندہ جوانی وچ بھی علم نہ پڑھے نہ فرمایا او ایویں میت ہے اودے تے 4 تکبیراں جنازے دیاں پڑھ دیو کن عالمن و متعلمن و مستمعن فلا تکن رابع فتہلک دارمی دی حدیث ہے یا عالم بن کے جی یا طالب علم بن کے جی یا ان ہستیاں دا خادم بن کے جی چوتھی حالت جو زندگی نہ گزاری نہیں تے میت تے مردار ہوئیں گا کوئی فائدہ نہیں چوتھی حالت دا میں کی عرض کیتا ہے یا عالم بن کے یا طالب علم بن کے یا ان ہستیاں دا خادم بن کے چوتھی حالت جو جین والے بندے دے جین دا فائدہ تو انشاءاللہ سکھو گے ایتھے پڑھو گے ترجمہ کلاس دوجی جہالت تیسری سی شک اج سچی گل جے سانو ایندے وچ شک پہ گیا حالانکہ لا ریب فیہ اے دے وچ شک کوئی نہیں سی ویکھو نا حکومت دی آپا مان لینے ہیں
ਪੁਲਿਸ ਦੀ ਮੰਨ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਫੌਜ ਦੀ ਮੰਨ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਬੇਲੀਆਂ ਦੀ ਮੰਨ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਤੇ ਇਹਦੇ 'ਚ 700 ਆਇਤ ਆਈ ਪਈ ਹੈ کہ ایک تو زمین تے یاد کر نماز پڑھ 2 رکعتاں دل لا کے پڑھ لے میرا مولا جنت واجب کر دے. حدیث وچ 2 رکعتاں دل لا کے پڑھ آسے پاسے خیال نہ جائے تے میرا مولا جنت واجب کر دے. اے اتاں گنو جنہاں چ نماز دا حکم ہے تے پھر اسی 5 نمازاں نہ پڑھیے تے پھر شک بندا ہے کہ نہیں. اور یقین ہوئے تے ایک اشارہ بھی مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو. سچے محبوں نے ادھر دیکھا جدھر کملی والے تم نظر آئے، وہ رستہ ہی چھوڑ دیا جدھر تم نظر نہ آئے. دل بر ہنر ازمائیں تم تیر ازماؤ ہم جگر ازمائیں. اگرچہ تنگ تھی راہیں شہر وفا کو جانے کی، ایک جان تھی سو وہ بھی دے دی، پھر بھی رہے شرمندہ سے. اہل حق خود لکھ لیں گے کہانی اس افسانے کی. اور انہوں نے جان دے کے بھی کیا بھی حق ادا نہیں ہویا. کہ آپا 2 رکعتاں بھی نہیں پڑھ سکتے ساری زندگی. یہ معنی ہے کہ یہ شک ہے. یہ بھی شیطان دی دیوار ہے. آخری دیوار مرعوبیت. جڑا بندہ بہادر نہیں، دلیر نہیں، با وفا نہیں، با حیا نہیں، نمک حلال نہیں، وہ بندہ بھی کدی کملی والے نال پیار نہیں کرتا. دیکھو نا فاروق اعظم بہادر سن نا، تے جدن کلمہ پڑھیا ہائے آکھیا سونے ہن دار ارکن وچ لک کے عبادت نہیں کرنی. واہ میرے فاروق اللہ تیرے تے راضی ہو گیا. ایویں نہیں اللہ نے جنتاں دے بادشاہ بنائے. آکھیا سونے ہن تسی پیچھے پیچھے آؤ تے میں اگے اگے جانا. تے نعرہ تکبیر لا کے جماعت کرائی سی کہ نہیں، بیت اللہ آزاد ہویا سی کہ نہیں ہویا. تے تم ہی آدھے گھر وچ نعرہ لا ہاں تے اج جا کے شیطان نو کڈ تے اوتھے آکھ اج تو بعد فلم نہیں چلے گی، انڈیا نہیں چلے گا، امریکہ نہیں چلے گا. چلے گا تے رب دا سونا قرآن چلے گا. بولے گا تے بخاری شریف دی شکل وچ کملی والا معلم کونین بولے گا. تے پھر میں آکھاں کہ واقعی ڈوگر صاحب تیری عظمت نو سلام، اج سرداری دا سواد کیتا ہی. تے ہوئے بندہ وڈا افسر تے نہ نماز پڑھے تے نہ داڑھی رکھے، میں انہوں کہدا سلام کراں؟ اور بندا پھر انہوں سلام کرنا نہیں. آکھو جی انہوں تے گوڈیاں نو ہاتھ لانا چاہیے. دشمنی تو دے نال جڑا نماز دی گل کرے. عملی طور تے ایویں ہی ہے. میں سچ آکھ رہا بھئی ایویں ہے کہ نہیں. ہن نواز شریف نمازی تے آپ انہوں سلام کرنے ہیں کہ نہیں. زرداری نمازی ایتھے آ جاوے آپ دے گوڈیاں نو ہاتھ لانا ہے. بلاول نمازی انہوں تے یہ نہیں پتہ بھی اذان ہوندی ہے کہ واجدی. اور میں ایویں اشارے پہ کرنا بھی کوئی وڈیرا نماز پڑھتا ہے نہیں تے آپ انہوں نے این جھک کے سلام کریں. پھر انہوں نے پوچھی دا کہ سرکار کوئی آرڈر ہوئے تے ادھی رات لے سدیا جے بندہ حاضر ہوئے گا. تے ادھروں آواز آندی ہے صلاۃ خیر من النوم، میرا کھا کے میریاں ان گنت نعمتاں آخا تو چل گیا میں دوڑ کے آواں، تو بستر چھڑ گیا میں 7ویں آسمان عرش بری تو پہلے آسمان تے آواں، تو ایک مکھی جنہ آنسو بہا میں تیرے سارے زندگی دے گناہ نیکیاں بنا دیاں. تو ایک باری کہے مولا میری توبہ تے میں تیرے واسطے جنت دے دروازے کھول کے اعلان کراں قد ابدلت سیئاتکم حسنات. تو زمین تے توبہ کیتی ہے میں تیرے زمین آسمان تے بھرے گناہ نیکیاں وچ تبدیل کر چھڑے. ہم نے اس یہاں سے کبھی کنارہ نہ کیا پر دل افسردہ اے رحمان تو نے ہمارا نہ کیا. ہم نے لاکھ تدبیر کی جہنم جانے کی، صدقے ملک الملوک تیری رحمت، تیرے غیور، تیرے اول آخر ظاہر باطن ہونے پہ کہ تیری رحمت نے پھر بھی گوارا نہ کیا. اور کس رائین تذہبون فبئی آلاء ربکما تکذبان یا ایھا الانسان ما غرک بربک الکریم این تفرون. ایک حنان منان رحمان کو چھوڑ کے کیوں ابلیس کے پیچھے جا رہا ہے. تو چوتھی دیوار میں دسنی سی کی سی بلا
اور علم دی گل پہ کرنا میں ویکھ لو تمہید کنی پیاری بدھی ہے بھی شیطان علم نو پسند تے مینوں لگدا تسی بھی نہیں پہ کر دے جے اور کوئی یاد بھی ہوئے یار میں تے ساری تقریر اینڈ تے سندا ہوننا میں تانوں پہلی معذرت نہ کہا بھی میں پکھے تے بٹن والا مولوی نہیں ہوں میں ایک گل تین واری کرنی ہے تواڈے کول سننی بھی وہ باقی سارا رس گلے غلام جامن تکے کباب آن والے نے فیصل عثمان صاحب ساڈا شاگرد ہے وہ سارا کچھ تانوں دے گا لیکن ایک گل یاد کر لو تے آمن تو پہلے میں کی کیا ہے چوتھی کیڑی سی مرعو بیت جڑا بندہ کافراں تو دب جائے نا انہوں بھی کدی شیطان حق نہیں منن دے اگر تہاڈی مرضی ہے مولا کولوں ڈرنا ہے تو پھر کافراں کولوں نہیں ڈرنا پھر مودی کولوں پھر ٹرمپ کولوں پھر برطانیہ دیاں کنجریاں کولوں تے جے تسی ساری رات ڈردے انہوں ہی ویکھی جاؤ تو پھر بہادری تو کونی نا اور ویکھی جایا جے من تے لبو سچی گل ہے یہ مینوں پتہ ہے بھی جاندیاں فلم لگنی کئیاں نے جلسہ سن کے گھر وچ افتتاح ڈرامے تو ہی کرنا ہے یہ ساڈا بھی تجربہ ہے پر اج سن تے لے نا کہ جیڑا دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جائے یا سراسر موم ہو جائے یا سنگ ہو جائے عمر بن عبدالعزیز واہ رب دا ولی مینوں کدوں یاد آیا جدے جنگل دے بھیڑیے بھی احترام کردے سن جنہیں خلفائے راشدین دی خلافت نو واپس کر دیتا 3 بادشاہاں دی بیٹی بیوی انہاں دی فاطمہ رحمہ اللہ نے سارا زیور رب دی راہ وچ قربان کر دیتا خزانچیاں نے کہا بیوی بادشاہ فوت ہو گئے نے زیور واپس لے لے تے کہندی ہے جویں اوندے جیندیاں اوندی غیرت دا حیا سی ہن اوندی قبر دا حیا ہے وہ فرماندے نے جدوں بندے دے دل دے وچ ایمان اتر جائے نا تے پھر وہ کول شیطان تے برائی ایویں نسدی ہے جویں فاروق اعظم نوں ویکھ کے شیطان نسدے سن پھر برائی وہ نیڑے تے اج آپاں سمیے تے شیطان 3 گنڈاں دیندا ہے آندا سویرے اٹھ کے مسیتے گیوں نا تے ویکھی لتر تینوں میں کیویں پھیردا یہ سویرے اٹھ کے تے منہ تے ہاتھ پھیر کے آندا ہے مولوی صاحب جو مرضی کر لون جب میں آکھی مسیتے جاندا رہوں تے بیوی بیچاری اٹھاوے چاہنا بھی اٹھ فجر دی نماز جماعت نال پڑھ راتی مولوی صاحب نے آکھیا سی تے آندا پراں ہو جا لت مار کے 32 دند کڈ دیو گا ساری رات جلسہ سنیا سویر نال نماز آندی پڑھ تے جے ہوے قبوری مولوی قبراں پوجن والا تے وہ راتی جنت دی ٹکٹ چ دیندا ہے وہ آندا بھاویں نماز پڑھو نہ پڑھو تسی اج جلسہ سن لیا تسی پکے جنتی جی یہ پھر خوش ہوندا پھردا بھی مولوی صاحب نے جنت میں ایک نا سعودیہ اور حملے دا واقعہ ہے اللہ دی قسم جھوٹے تے لعنت ہے ایک بندہ سی حافظ آباد دا مینوں دا نام یاد سی تے ہن مینوں بھول گیا ہے وہ بیلی سی تے ایک سعودی اوندے تو بڑا تنگ آکھے جی سارے مسیتے جاندے رہندے نے پر اینوں کدے مولوی صاحب مسیتے واڑ لو نا تے پھر سواد ہے میں بکرے دی دعوت بھی کرنا تے مسیتے نہیں آندا اچھا میں انہوں سائڈ تے سد کے پوچھیا میں یار پاکستانیاں دی بےزتی بھی ہوندی تے تو ایک دن وڑ جا مسیتے رب دا گھر ہے یہ سب تو پیارا ٹکڑا ہے احب البلاد اللہ مساجدہا جتھے ایک نماز دی لکھ بندی جتھے دل لگ جائے تے عرش دا سایہ ملدا ہے کملی والے تے بیت اللہ نو یاد کر کر کے روندے سن تے ظالمہ تیرا دل کیوں نہیں کردا مسجد وڑن آندا جی اصل گل پوچھو نا تے میں سنی ہاں تے ساڈے نے پیر حافظ شبیر صاحب حافظ آبادی وہ جڑے کربلا دی کیسٹ گا کے پڑھ دیندے نے مولانا شبیر صاحب میں وہ مرید ہاں تے انہاں جمعے تے اعلان کیتا سی مر گئے نے رحمہ اللہ کی اکل انہاں اعلان کیتا سی بھی میاں جنت دیاں ٹکٹاں ملنیاں نے مینوں سیدنا علی نوں ملنیاں نے تے او بھی شاہ نے تے میں بھی شاہ انہاں آگاں مینوں دینیاں نے تے جنت میں ونڈنی تے نال انہیں انج جیب نو ہاتھ لایا انہیں جی اج تسی خیال نہ کرو گے تے کل جنت دی ٹکٹ کیڑے منہ نال لو گے اسی پھر انہاں نو مانا لایا ہویا سی شاہ صاحب نو پیسے دے دے سن تے شاہ صاحب نے جمعے وچ سودا کیتا سی بھی میں جنت دے دیاں تے میں تاں مسیتے نہیں جاندا بھی جنت دے تے پیسے دتے ہونے تے ہن مسیتے جا کے کی لینا انہیں بھائی جنت دی قیمت دتی حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے من صلی البردین دخل الجنہ
جڑا صبح تے عصر دی نماز پڑھے میں جنت دی ٹکٹ دا اعلان کرنا تے جڑا بے نماز ہوئے گا اس قرآن وچ سینکڑے دلائل نے وہ پکا جہنمی ہوئے گا تے فرعون حمان دا ساتھی ہوئے گا ایک بال شیطان فی اذنیہ او دے کناں چ شیطان پیشاب کرے گا ایک او دے دل وچ نفاق دی بیماری اٹھے گی ایک او دی روح مر جائے گی تے او شیطان انہوں بن کے تے مردہ بنا دے گا او چل دی پھر دی لاش ہوئے گی حقیقی زندگی تو محروم ہوئے گی یقین جانو یہ تے بڑے دلائل نے لیکن میں اشارے کر گیا تے آؤ میرے ویرو میں دو گلاں کر کے تے بس کرنا بڑے اجے لمبی فرشتے ہیں لیکن گلاں بڑی قیمتی ہیں ایک دن انڈیا وچ نا ایک کافر نے چیلنج دے دیتا کبھی زندگی چ دعا کریں گا جی اج گلاں سننا میں تو کہ بس کر دیں نہیں جی کچھ تانوں محبت پیار ہے علم نال تے پھر تے میں 2 منٹ بول لینا کیونکہ مینوں پتہ میں تانوں سواد تو دیندا نہیں پیا ہاں سواد تے ادوں آنا ہے جدوں آکھنا نون او مد ہوندی ہے 2 الف دی تے اے 20 کر دے حالانکہ تانوں نہیں پتہ بھی انزلنا دا معنی ہم نے نازل کیا تے انزلنا انہاں عورتاں نے نازل کیتا یہ قرآن اتنا نازک ہے کنتو من الظالمین پڑھ لیے نا کنتم تے بندہ کافر ہو جاتا ہے ان اوویں پڑھو جویں عربی لہجے وچ نازل ہویا ہے اگر انہوں اقرأ القرآن بالہون العرب قرآن اوویں پڑھو جویں عربی لہجے چ مولا نے نازل کیتا ہے انہوں تبدیل گانے دی طرز چ نہ پڑھو بڑا سخت گناہ جی انہوں تجوید نال مرتل ترتیب نال پڑھو جویں شیخ سدیس تے شریم پڑھ دیں قاری ابراہیم صاحب قاری سہیب صاحب حافظہم اللہ پڑھ دیں انجے لالو طرزاں پر قرآن نہ بگاڑو یہ بڑا سخت گناہ جی میں عرض پہ کرتا سا کہ ایک انڈیا ایک بندے نے چیلنج دے دیتا بھی کافر نے میرے 3 سوال نے جڑا جواب دے دے میں مسلمان ہو جاتا جڑا جواب دے دے میں مسلمان ہو جاتا بند کر اسماعیل میں مسلمان ہو جاؤں گا سوال بھی بڑے مشکل ہوں میں تھوڑے کو جواب لینا پہلا انہیں سوال کیتا بھی مسلمانوں تے اعتراض دے وچ انہیں کہا آپ کہتے ہیں کہ جو رب کرتا ہے وہی ہوتا ہے آپ کہتے ہیں کہ جو رب چاہتا ہے وہی ہوتا ہے پھر بندہ ذمہ دار کیوں بندے کے لیے سزا کیوں جہنم کیوں تسی آندے جے کافر جہنمی نے ایک بس کہندے جے جو رب چاہے وہ ہوندا ہے تے حقیقت بھی ایویں ہے کہ تقدیر تدبیر تے غالب ہوندی جتھے قلم چلے تقدیراں دا اتھے وس نہیں چلدا تدبیراں دا یہ آپا ماننے ہیں کہ نہیں اپنا عقیدہ تے دعویٰ بھی ہے کہ تقدیر تدبیر تے غالب ہے سمجھ آندی پئی نہیں تے ایویں سمجھ لو بھی ایک واقعہ اگلے دن ہویا بھی ایک بندہ سپاں دا بڑا ماہر سی وہ سپ ویکھ کے دسدا سی بھی ایدے چ اینی زہر ہے ایدے چ اینی زہر ہے ایندا ڈنگیا اینے دن کڈدا ہے تقریباً ایندا اینے سپاں دا بڑا قدرتی بعض لوگاں نوں اللہ صلاحیتاں دے دین رب دی ازمائش تدبیر کہ تقدیر غالب آئی وہ گھاس کٹدا پیا سی تے وہ تھلے جڑی وہ ڈھیری جی لائی وہ سپ بیٹھا سی وہ چکن لگا تے انہیں انگوٹھے تے چک وڑ لیا وہ بندہ بڑا تیز سی انہیں سپ ویکھیا انہیں ہے تو بڑا خطرناک ہے انہیں اسی ویلے کہاڑی کے ٹوکا یا داتری پھڑی دے آدھا انگوٹھا مڈوں وڑ دیتا بھی سیر جسم وچ جاوے نہ وہ انگوٹھا سارا کٹ دیتا لیکن وہ اتنا زہریلا سی بھی پھر بھی وہ 15-20 دن ہسپتال وچ داخل رہا ٹیکے لگتے رہے خیر اللہ تعالیٰ نے بچا دیتا ہوں تقدیر پی غالب آندی ہے تدبیر دے اتے تقدیر پی غالب آندی ہے تدبیر دے اتے تقدیر نے انہوں چکیا کیویں چکیا کہ انہیں دل چ خیال اٹھیا بھی میں آدھا انگوٹھا تے ویکھاں تے وہ جگہ تے ویکھاں جتھے میں سپ لڑیا ہے وہ لاٹھی دا سہارا لے کے تے کلا ہی ادھر ٹر پیا کھیت والے اتنے چلا گیا انگوٹھا لبدیاں نا انہوں ایک جگہ تے انگوٹھا ایویں وہ سج کے ایڈا موٹا ہویا پیا جویں مینڈک ہوندا وہ زہر سی نا تے زہر بڑیاں قسماں دی ہوندی اون ہن تقدیر وہ چھڑی پھاڑ کے نا تے انہوں ہلان لگ پئی بس یا انہیں چھڑی لائی تو ایک واری بمب طرح پھٹیا وہ ایک چھنٹ ہوندے تھے منہ تے نچلے ہونٹ تے آ لگی ان دی عادت سی کہ وہ ایویں نا انج کردا رہندا سی منہ تے
زبان پھیردا رہندا سی. وہ بیچارے نے یا زبان پھیری تے او جو ہی زبان لگی نہیں ہونٹ تے اسی ویلے زہر نے ایسا اثر کیتا. ماشاءاللہ مولانا صاحب آ گئے نے تے میں ہن جان والا ہن تہاڈا جوڑ پینا ہے. بڑیاں ہستیاں آ گئی نے. ہاں وہ جدوں زبان تے توجہ ہے بھئی زبان تے لگیا نا تے او اسی ویلے ایک سکنٹ نہیں لگیا ادھروں زبان اتھے لگی نہیں تے بندہ اسی ویلے ڈگ کے مر گیا. یہ سچا تاریخی واقعہ ہے. جدوں مر گیا تے ثابت ہویا کہ تقدیر تدبیر تے غالب ہوندی. تقدیر تدبیر تے غالب ہوندی. جویں یزدانی صاحب رحمہ اللہ دس دے سن جتھے قلم چلے تقدیراں دا اتھے وش نہیں چلدا تدبیراں دا. اللہ اکبر. ہن وہ ہندو دا بھی اعتراض سی کہ تواڈے نزدیک ہے کہ جو رب چاہے وہ ہوندا ہے پھر بندہ ذمہ دار کیوں؟ ایک یہ سوال سی. دوسرا انہیں کیا بھی شیطان اگ تو بنے ہیں تے اینو رب تعالیٰ نے اگ وچ پانا ہے تے اگ نو اگ کی عذاب دے گی بھی اگ نو اگ دا عذاب کیویں ہوئے گا؟ ایک یہ بھی سوال او دا بڑا عجیب جہا سی. تے تیسرا او دا سوال سی کہ رب تعالیٰ نظر نہیں آندے. رب تعالیٰ نظر نہیں آندے تے تسی یہ دسو بھی جیڑی چیز نظر نہ آوے انہوں منیے کیویں؟ بھئی سمجھ آ گئے نے. یہ تین سوال تو انہوں بھولنے نہیں چاہیے. اگر یہ یاد ہو گئے تو ویکھ لو ہندو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا سی تے سانوں ہی ہو جانا چاہیے. پھر زندگی چ مسلمان نماز نہیں چھڑدا. یقین جانو میں یہ جے مسلمان ویکھے نے 40 سال انہاں دی تکبیر اولا نہیں رہی تے زندگی وچ اشراق تے تہجد نہیں رہی. ساڈا تے بسا اوقات یہ حال ہے کہ اسی ساری رات تقریر کر کے سویرے ویسے بھی اللہ رحم کرے نماز ہی لنگ جاندی. یہ تقریر بھی گناہ بن جاندی. تو میرے ویرو یہ تین سوال ذہن چ رکھنے. پہلے دا جواب شیخ صاحب نے یہ دیتا. انہیں کہا بھی اللہ تعالیٰ نا بندے دا جڑا حساب لیندے نے. علمی سوال تو یہی ہے کہ عقیدے دیاں دو قسماں نے. ایک ہوندا ہے عقیدہ شرعیہ کہ کونیہ، ایک ارادہ شرعیہ ہے. اللہ تعالیٰ جو چاہے کر سکتا ہے، ایک کن فیکون دی تقدیر ہے. ایک ہوندا ہے کہ اللہ تعالیٰ نو پسند نہیں لیکن اللہ تعالیٰ بندے نو تھوڑا جہا اختیار دے دیں جویں فرعون نو 1000 بچہ مارن دا اختیار دیتا. ایک یہ عقیدہ ہے. ہن او دے وچ سوال تے ایویں سمجھانا سی عقیدہ شرعیہ تے کونیہ، لیکن وہ بندہ جاہل سی سمجھ نہیں سکتا سی. تے دوجے دلائل بھی وہ سمجھ نہیں سکتا سی بھی اللہ تعالیٰ نظر تے آندے نے. کہ جویں ایک بدو نو کسے پوچھیا بھی تانوں رب دی پہچان کیویں ہوئی تو کہندا البارۃ تدل علی البعیر والاسرۃ تدل علی المسیر اللیل داج والسماء ذات الابراج والسماء ذات الابراج والبحار ذات الامواج والصحراء ذات الفجاج. ایک کھلے رستے سمندر ٹھاٹھا مار دے، آسمان برجاں والے، اندھیری رات، دن رات دا دن ہونا، دن دا رات ہونا، پتے پتے دا اللہ تعالیٰ دا تسبیح کرنا. پوری کائنات اے سانو دس دیئے کہ ساڈا بنان والا ہے. جویں کشتی بغیر ملاح تو نہیں چل دی، اے پوری کائنات دا نظام ہی مولا تو بغیر نہیں چلدا. لیکن جواب کئی سن، لیکن وہ بزرگ بڑے سیانے سن. انہیں آکھا بھی انہوں کافر نو سمجھے گلاں تے آنیاں نہیں. انہیں ایڈی ساری ادھر میرے والے ویکھو ایڈا سارا نا اینٹ جی وہ مٹی دی چکی بھیکھ تے انہیں دڑال ماری وہ دی تون وچ. وہ بیلی ایک کری جدو ڈگیا نا تے چیخیا بھی چنگا. بزرگاں نے جواب دیتا ہے. انہیں جا کے رٹ کر دیتی جج تے بھی تواڈے بزرگاں نے مینوں اٹ مار دیتی، میں تے سوال کیتے سن 3 بھی یہ جواب دے دیں تے میں مسلمان ہو جاؤں گا. یہ نہ مینوں سزا دے دیتی. وہ جج نے پوچھ لیا بھی شیخ صاحب انہوں ماریا کیوں جی؟ تسی تو پیار کرنا سی بھی یہ مسلمان ہو جائے، تسا اندی اٹ کڈ ماری. چنگا جواب دیتا جی. تو بزرگاں کہا بھی جج صاحب میں بالکل صحیح کیتا ہے. اندے سوال سن 3. پہلا یہ سوال کی سی بھی رب تعالیٰ جو چاہے کردا ہے پھر بندہ ذمہ دار کیوں؟
تے میں اینوں اٹ ماریے کہ اینوں پتہ لگ جاوے بھی میں رب دے حکم نال کیتا ہے، میرے تے پرچہ کیوں کرائی کھڑا ہے۔ اور دوجے دلائل نہ سمجھاون تے یہ جلدی آ جاندے ہاں۔ مکے والے نوں 13 سال دین نہیں سمجھایا تے فاروق اعظم نے جدوں ڈنڈا پھڑیا سی تے 1 منٹ وچ سارے جن نکل گئے سی۔ اسی بھی 1 منٹ وچ سیدھے ہو جائیے، پر گل ڈنڈے دی ہے کہ اللہ کرے وہ دن آ جائے تے ساریاں دے جن سیانے ہو جائے، تے جدوں ڈنڈا نہ ہوئے تے پھر سمجھ آندی بھی نہیں۔ ہن انہاں ایک ماری تے آندا جی پہلا سوال تے تہاڈا سمجھ آ گیا، تو انہیں دوجا بھی یہ دے وچ ہی کہ تو مٹی تو بنیا تے میں تینوں مٹی ماری، تے شیطان اگ تو بنیا تے اگ بھی سزا دے گی۔ اے دنیا دی اگ 69 گنا کاٹے ہوئے دے تو 69 گنا زیادہ ہے۔ تو انہیں چلو جی یہ 2 سوال تو سمجھ آ گئے، تے تیسرا سوال کی سی؟ رب دسدا نہیں۔ انہیں یہ بھی اندے وچ ہے جتھے تین میں اٹ ماری ہے مینوں درد نہیں پی دسدی، آندا مینوں تے بڑی پی ہوندی۔ انہیں بس ایویں رب قدرتاں تو سیافدا ہے، دسدا نہیں۔ درد بھی دسدی نہیں پی تے تینوں ہوندی پئی ہے نا، اسے لگیندا جی مینوں کلمہ پڑھاؤ، مینوں سمجھ آ گئی۔ تے ایک شیخ دی سونے دے پانی نال لکھن والی گل، امام حسن بصری رحمہ اللہ، ایک امیر جاندا پیا نوکر چوکر لے کے تے بڑی ٹھاٹھ باٹھ وچ، تے بادشاہ نوں ملن چلیا، خوشبوواں لگیاں نے تے بڑا گھوڑا عالی نسل تے بڑے نوکر، تے امام حسن بصری رحمہ اللہ اللہ والے ہر حال وچ دین دے کم کردے، ہر حال وچ، سکرات الموت وچ بھی دین دی دعوت دیندے، بازاراں وچ، سڑکاں تے محلے وچ، جتھے کوئی نہ جاوے اللہ دے ولی جماعت تبلیغ دی شکل وچ اوتھے بھی پہنچ دے۔ اے تبلیغ نہیں جڑے اسی ہٹو پچو تے آنے، ہم تو پھولوں کی برسات میں آتے ہیں، کبھی کملی والے کی تبلیغ بھی دیکھ اور طیف کے پتھر بھی دیکھ، کہ شاید تجھے بھی تبلیغ کا رنگ چڑھ جائے۔ ہمیں تو پتہ ہی نہیں کہ تبلیغ کہتے کسی، بہت مشکل کام ہے یہ وہی کر سکتا ہے جو 80 کلومیٹر پیدل چل کے بھی کہے کہ مولا حق ادا نہیں۔ اگلے دن ایک جماعت انہوں سندھ وچ انہاں اینا کٹیا کہ خونوں خون کر دیتا، تے نال دی بستی لے گئی چک کے تے انہاں مرم پٹی کرائی تے کہن لگے جی اسی تہاڈا پرچہ نہ کرائیے، تے امیر صاحب رو کے کہندے نے اسی تے آپ شرمندہ ہاں کہ جننے پتھر طائف والیاں نوں وجے نے سانوں تے کچھ بھی نہیں وجیا، اسی پرچہ نہیں کرانا، اسی تے انہاں دی ہدایت دی دعا کر رہے ہیں۔ اے لوگ نے جنہاں نوں کو ادب حیا تے دین دا رنگ چڑھیا، اسی تے گستاخی تے حسد بغض نال اٹے پے۔ اللہ کرے سارے سینے صاف ہو جائیں، آپس وچ پیار پہ جائے۔ تے گل دسن لگا کہ امام حسن بصری انہوں امیر صاحب نوں شہزادے نوں سد کے کہندے نے ادھر آؤ نا جی، تسی بڑی محنت کیتی، گھوڑے سجائے، خوشبوواں لائیاں، آلہ لباس پائے، ایک بادشاہ نوں ملنا ہے تے اوتھے تواڈے رنگے بندے بیٹھے نے تے اینا تکلف کیتا ہے تے اوتھے بےزتی نہ ہوئے، تے کہندے نے جس دن رب نال ملاقات کرنی تے اوتھے پوری کائنات دے صدیق شہید ولی تے انبیاء تے کونین دی خلقت ہوئے گی، تے کدی امیر صاحب سوچیا جے بھی اوتھے بےزتی ہوگی تے کی بنے گی؟ میرے حال میری گل نہیں تانوں سمجھ آئی۔ اور ویاہ شادی تے جانا ہوئے تے 10 گھنٹے بندے ہو، تے مسجد جانا ہوئے تے فکر ہی کون۔ اللہ دے ولیاں دے رنگ بدل دے سن تے مسجد چا کے وضو کر دے سن تے رنگ زرد ہو جاندے سن کہ کس منہ نال جا کے کہاں گے ایاک نعبد و ایاک نستعین۔ امیر صاحب تھلے اترے تے اگلی گل تے بڑی عظیم، انہوں امیر نوں شہزادے نوں با کے کہندے نے آ جڑا گھوڑا نکرا پالیا ہی، تانوں پتہ ہے جڑے گھوڑے پال دے نے نا، آ محرم نوں ویکھیا کرو اون دے تھلیوں لنਘ دے نے، اون دے تے وزن نہیں پاندے، تے جڑے نچن والے گھوڑے نے وہ بھی بڑے پیارے رکھ دے نے۔ انہیں آ گھوڑے تے کدی وزن پایا جے؟ آندے نہیں جی، آپ ہی بہنا گھوڑے تے کدی وزن نہیں رکھیا۔ تے آندے نے گھوڑا تینوں بڑا پیارا ہے؟ آندے جی بڑا پیارا ہے۔
تو انہیں آخیا بھی یہ گھوڑے دا تے اتنا خیال کرنا ہے بھی اندے تے وزن نہ پوے، تے آ جڑا تیرا نفس ہے کل پتہ ہی جڑے غیران دے حق مار لے تے 7 زمیناں چکنیاں پہن گی، کل پتہ ہی کہ گناہاں دا بوجھ کڈا ہوئے گا۔ ایک نماز چھڑ دیتی تے ایویں ہو جائے گا جویں پوری کائنات ہی سڑ کے سوا ہو۔ من ترک صلاۃ العصر فقد حبط عمل کلہ، کل الناس یغدو فبائع نفسہ اما موبقها او معتقها۔ مسلم شریف دی حدیث، ہر بندہ جدو صبح اٹھدا ہے آدھے نفس دی تجارت کردا ہے، یا تے نماز چھڑ کے انہوں ہلاک تے برباد کردا ہے، یا رب دی رحمت دا جھنڈا لے کے نماز پڑھ کے ثابت کردا ہے کہ خون دل دے کے نکھاریں گے رخ برگ گلاب، ہم نے اس گلشن کے تحفظ کی قسم کھائی ہے۔ نہ نظریں جھکا کے جئیں نہ منہ چھپا کے جئیں، مزہ تو تب ہے کہ کملی والے کی سنت پہ سر کٹا کے جئیں۔ 2 دن کم جئے تو کیا ہوا، اور اگر نمک حرام دشمن سے تو دشمنی دبا کے جئیں۔ کل قیامت کے دن آؤ تو کملی والا پوچھے تو سینے لگا کے کہے، اور آپ بھی نظر اٹھا کے کہیں کہ مولا تیرے محبوب کی سنت کا حبدار آیا ہوں، اصول پسند آیا ہوں، حق بولنے والا آیا ہوں۔ اگر ادھر ذلت ہو گئی اس دن بھول جاسی ہوئی سب فخر دلیری، جس دن حضرت کہہ فرمایا ربا اہنی امت میری۔ بازا بازا اے دنیا چند لمحے، ہمیشہ اے جوانیاں نہیں رہنیاں، چھڑ جانا ہی یار پیاریاں نے، چھپ جانا ہی چنا تاریاں نے، ڈھے جانا ہی محل چباریاں نے، اور جنہ دی خاطر لکھاں پاپ کمائے آج کتھے نہیں ہو کر دے، جاندے تینوں ہاتھ نہ لاون، سب کہن جلدی چکو کدے رات نہ پہ جائے اندر اس گھر دے۔ تیسے میں تو میرے ویر انہوں نے کیا بھی جدو اس گھوڑے اتے وزن نہیں پانا ہے تے آدھی جان اتے بھی رحم کر، گناہاں دا وزن نہ پا۔ تو انشاءاللہ آج وعدہ کرو ہاں خوش ہو کے کیڑا پائی آئی تو بعد نماز پڑھے گا۔ اے ہونے پتہ لگتا ہے اینج ہاتھ کیتا نا تو پھر کوئی واز دا فائدہ نہیں، اینج ہاتھ ہوتا سدھا کرو تے جماعت نال پڑھنی ہے تے ایک قرآن دا ترجمہ پڑھنا ہے زندگی وچ۔ میری یہ خواہش ہے اللہ میری زندگی رکھے جتھے جتھے ایک واری گزر ہو گیا، اللہ دا شکر ہے عرب دے وچ اللہ نے کم دا موقع دیتا ہے، حال تو لے کے الخبر تک 40 شہراں چ اللہ ریاکاری تو بچائے۔ انڈیا وچ شگرد نے، امریکہ وچ، برطانیہ وچ، فیجی تک جتھے سورج ڈوبدا ہے، لیکن اسی ایک شاگرد کولوں یہ عہد لیا ہے کہ جتھے رہنا ہے اتھے مسجد دے وچ ترجمے دی کلاس لگے تے مشورہ ہوئے رات کہ پورے محلے دے وچ دین کیویں پھیلے تے پوری دنیا وچ کیویں پھیلے۔ اے نبیاں والی ڈیوٹی اج تیری میری، نبیاں والی ڈیوٹی، اور ساڑی یہ کہ نواں نبی آنا ہے، یہ ختم نبوت دا عقیدہ ٹھیک ہے تے پھر ایک کام تبلیغ دا تے نیکی دا حکم کنے دینا ہے؟ آیا موقع مکا تے پیسے تے فیس لے کے میرے رنگے تقریر کرتے پھر دینے کوئی تبلیغ نہیں۔ تبلیغ وہ ہے جڑا ایک بندہ 6 برے اعظم میں پہنچے ہے، 7 لکھ دی ٹکٹ لے کے ایک وینا ملک کول جانا پوے تے جا کے دعوت دے، چکلیاں وچ جانا پوے دعوت دے، جیلاں وچ جانا پوے دعوت دے۔ یوسف علیہ السلام نے جیل وچ دعوت دیتی سی کہ نہیں؟ تے اج ساڈے سارے میدان ہی خالی نے۔ میں تھوڑا جا تانوں ہلایا ہے، اس تلخ نوائی پہ رکھیے گا معاف اے غالب، آج کچھ درد میرے دل میں سوا ہوتا ہے، اگر کملی والے دا دل نہ دکھ دا تے میں کدی تہاڈا بھی دل نہ دکھاندا۔ جدوں نماز چھڑی جاندی ہے تے کملی والے دی روح تڑپدی ہے، تے جدوں کملی والے دی روح تڑپے، جس امت وچ 95% بے نماز ہون، یقین جانو مینوں پھر کوئی چیز یاد نہیں رہندی۔ جدوں غاراں وچ 23 سال رون والے نوں ناراض کیتا جائے، پھر تیرے میرے تقدس دا بھی کوئی فائدہ نہیں۔ تے اللہ تعالیٰ سانو سارے نو دین تے چلن والا بنا دے۔ اقول قولی ھذا استغفر لی ولکم ولسائر المسلمین واستغفروہ انہ ھو الغفور الرحیم۔ سبحانک اللہم ربنا بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب۔